अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا. वाजिब एहतराम सामीईन मोहतरम, अल्लाह मालिकुल अल्लाम जुल जलाल वल इकराम दी हमदो सना दे बाद
درود و سلام امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے واسطے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ احکم الحاکمین نے اس دنیا دے اوپر جتنے بھی نبی مبعوث فرمائے نے انہاں سارے نبیاں دے وچوں اگر سب تو زیادہ شان، عزت، مقام، مرتبہ اگر فرمایا تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو عطا فرمایا، اور پھر اللہ احکم الحاکمین نے ہر نبی نو انہاں دے ساتھی بھی عطا فرمائے نے، صحابہ دی جماعت عطا فرمائیے، جانثار عطا فرمائے نے، تے انہاں سارے نبیاں دے جانثاراں دے وچوں اگر سب تو زیادہ اللہ نے اگر شان عطا فرمایا تے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو عطا فرمایا۔ عزیزان گرامی قدر، کون صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، صحابی اس انسان نو، اس شخصیت نو کیا جاندہ ہے کہ جن نے اسلام قبول کر کے میرے پاک پیغمبر علیہ السلام دا دیدار کیتا ہوئے، آقا نو دیکھیا ہوئے، اور پھر توحید اور رسالت دے اور ختم نبوت دے اوپر یقین محکم رکھ دیا ہویاں اس دنیا دا سفر مکا جاوے، اس شخصیت نو، اس انسان نو صحابی رسول کیا جاندہ ہے۔ کون صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین؟ آج میں تسا احباب دے سامنے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے حوالے نا چند گزارشات کرنا چاہنا۔ تواڈے یار، میرے یار بے وفا بھی نکل آندے نے، دگا بھی کر جاندے نے، کسے کام تو پچھاں بھی ہٹ جاندے نے، لیکن میرے پاک پیغمبر علیہ السلام دی یار صحابہ انہوں نے اپنی جانہ دے نذرانے، اپنا مال اور اپنی اولاد میرے پاک پیغمبر علیہ السلام دے ایک اشارے تے قربان کیتے ہیں۔ کون صحابہ کرام؟ آئیے ذرا اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، جی رب جی کی آرڈر دے کی حکم نے میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ خود مخاطب کر کے فرما رہے نے، فرمایا محمد الرسول اللہ، فرمایا سونیوں آج میں تو سانو دس دینا چاہنا وا، آج میں اعلان کر دینا چاہنا وا، تے قیامت دیاں دیواراں تک اعلان فرما دینا چاہنا وا۔ اللہ ہاں اعلان کیے نا، فرمایا والذین معہ اشداء علی الکفار، اے جنا اللہ مخاطب کر کے فرما رہے ہیں، سونیو آج
جیڑے تساں دے لوگ نے نا، آ جیڑے تہاڈے جانسار نے، والذین آ لوگ، والذین ماہ اشداء علی الکفار، انہاں دی ایک خوبی اے بھی ہے کہ اے کافراں واسطے گرم نے نا، اے کافراں دا مقابلہ بڑی سختی دے نال کرن جان دے نے، سامنے پاویں ہزارہ ہون چاہے لکھا ہون، اے تواڈے جانسار گھبران والے نہیں دینا، رحماء بینہم، تے انہاں دے اندر ایک خوبی سونیوں اے بھی ہے نا کہ اے آپس دے اندر بڑی محبت دے نال رہندے نے، آپس دے اندر بڑے پیار دے نال رہندے نے، آپس اندر لڑائیاں نہیں پاندے، آپس دے اندر فتنے نہیں پاندے، آپس دے اندر ایک دوجے دا ساتھ دیندے نظر آندے نے نا۔ اچھا اللہ بس اینیاں خوبیاں نہیں سونیوں، حالت شروعات ہوئی ہے نا، تراہم رکان سجداً یبتغون فضلا من اللہ ورضوانا، فرمایا سونیوں انہاں دیاں بس یہی خوبیاں نہیں دیانا، بلکہ سونیوں انہاں دیاں اے خوبیاں نے کہ جدوں اے میرے سامنے ڈگ پیندے نے، اے جدوں میرے سامنے آ جاندے نے تے سونیوں لمبے لمبے رکوع بھی کر دینے نا، اے جدوں میرے سامنے ڈگ پیندے نے تے سونیوں لمبے لمبے سجدے کر کے مینوں منان دیاں بھی کوششاں کر دینے نا۔ اللہ اللہ میں قربان جاواں، میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ، کون صحابہ، اور یار میرے پیغمبر علیہ السلام دی زبان تو گل نکلن دی دیر ہے کہ صحابہ او دے عمل کر کے دکھان والے صحابہ، میرے پاک پیغمبر علیہ السلام نا ایک دن ممبر تے تشریف فرمانے، خطبہ جمعہ ارشاد فرما رہے نے، تے ایجنا مسجد دے اندر چاند ایک صحابی کھڑے ہوئے نے، تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بیٹھ جاؤ، انی گل کیتی ہے نا، تے اینج مسجد دا دروازہ مسجد انٹر ہو رہے نے، عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ، عبداللہ بن مسعود مسجد دے اندر داخل ہو رہے نے، تے میرے پاک پیغمبر علیہ السلام دی آواز اونا دے کنا دے وچ پہ جاندی ہے کہ پاک پیغمبر علیہ السلام دی زبان نبوت تو نکل گیا ہے کہ بیٹھ جاؤ نا، تے حضرت عبداللہ بن مسعود سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ، حضرت عبداللہ بن مسعود نا جتیاں والی جگہ دے ہی بیٹھ گئے نے، تے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں نظراں پیندیاں نے، پیغمبر علیہ السلام فرماندے نے اوے عبداللہ بے آ رہا یار مسجد دے اندر جگہ ہے وے، یار تو جتیاں والی جگہ دے کیوں بہ گیا ہے، تے جناب عبداللہ بن مسعود فرماندے نے سونیوں تہاڈی زبان تو نکلے اسی کہ بیٹھ جاؤ، تے میں حالے ایتھے ہی پہنچے آسا، تے ایتھوں ایک قدم بھی اگے کرنا عبداللہ نے گوارا نہیں سمجھیا، عبداللہ نے ایک قدم بھی پٹنا مناسب نہیں سمجھیا کہ کتے تواڈیاں نافرمانیاں نہ ہو جانا۔ اللہ اللہ پیارے او کون صحابہ، آؤ نا یار صفہ دے اندر لے چلا تہانوں میں، صفہ دے اندر میرے پیغمبر علیہ السلام نام ساتھیاں نو بٹھا کے تعلیم و تربیت دیا کر دے سن، جیڑا اللہ دی طرفوں اعلان آ جاندا صحابہ نو او دی تعلیم دین دے سن، او دے تے عمل کروایا کر دے سن، تے میرے پیغمبر علیہ السلام ایک دن صفہ دے اندر بیٹھے نے نا، این صحابہ نو تعلیمات دے رہنے، تے اتوں آرڈر آ گئے نے سونیوں انہاں تہاڈے جان ساراں دے تہاڈا کلمہ پڑھن والیاں دے
میں رب نے شراب نو حرام قرار دے دیتا ہے۔ سونیو شراب نو حرام قرار دے دیتا ہے، میں رب نے جوبے نو حرام قرار دے دیتا ہے۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام نا انج صفہ دے اندر بیٹھے آئی صحابہ نو اعلان فرما رہے نے، میرے پیغمبر فرما دے نے او میرے پیارے جانسارو، اللہ نے آج شراب نو حرام قرار دے دیتا ہے نا۔ جویں ہن عام پنڈاں دے گھڑے دے اندر پانی پیا ہوندا ہے، پہلے مکے تے مدینے دے اندر ایویں شراب پئی ہوندی سی نا، میرے پیغمبر علیہ السلام نے آرڈر فرما دیتے نے تے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین او صفہ دے اندر او تشریف اپنے اپنے گھراں دے اندر لے گئے نے، انج دوڑ دیا ہویا نس دیا ہویا اپنے گھراں دے اندر چلے گئے نے نا، تے چھا کے شراب نو روڑنا شروع کر دیتا ہے، تے جڑے برتنہ دے اندر شراب ہے سی انہاں نو بھی توڑنا شروع کر دیتا ہے۔ تے کفار مکہ نو موقع مل گیا، آدھے پاگل ہو یار ہو گی گیا ہے تانوں، چلو تہاڈے تے شراب حرام ہو گئی ہے، شراب نو روڑ دیو، لیکن انہاں برتناں نو تے نہ دوڑو نا کہ جنہ دے اندر شراب نو تساں رکھ دے سو نا۔ تے آندے نے اوے گل سن لو کافرو، او ساڈی گل پلے بن لو نا، انہاں برتناں دے اندر شراب پئی ہوندی سی، ساڈا اے ایمان اس چیز نو گوارا نہیں کردا کہ جدے اندر حرام چیز پئی سی او ساڈے گھراں دے اندر پئی ہووے نا۔ شراب بھی روڑ دیتی ہے، جس برتنہ دے اندر شراب سی او برتن بھی توڑ دیتے نے نا۔ اللہ اللہ میں قربان جاواں، او یار کون صحابہ بڑی پیاری گل کیتی ہے، صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے، صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے، او سجدے نال آقا دے او پھب دے نال آقا دے او جچ دے نال آقا دے، جیویں چن نال تارے نے او سجدے نال آقا دے، جیویں چن نال تارے نے، دنے راتی او رج رج کے، دنے راتی او رج رج کے دیدار آقا دا کر دینے، دنے راتی او رج رج کے دیدار آقا دا کر دینے، نمازاں ساریاں ہی او سونے دے پیچھے پڑھ دینے، کون صحابہ کرام نے نا نمازاں ساریاں ہی او سونے دے پیچھے پڑھ دینے، تائیوں اللہ نے فرمایا، تائیوں اللہ نے فرمایا، اے مالک جنتاں دے سارے نے، اللہ اللہ کون صحابہ او سجدے نال آقا دے او پھب دے نال آقا دے، جیویں چن نال تارے نے، صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے، صحابہ تو بغیر
بغیر گزارا نہیں ہے۔ اور یار کون صحابہ، آج اگر صحابہ دی جماعت نہ ہوندی ساڈے تک دین نہ پہنچدا، آج اگر صحابہ دی جماعت نہ ہوندی ساڈے تک ساڈا پیارا اسلام نہ پہنچدا، آج اگر صحابہ نہ ہوندے ساڈے تک یہ گلاں نہ پہنچدیاں کہ پاک پیغمبر علیہ السلام نے کیڑے کام تو روکے ہے تے کیڑے کام تو نہیں روکیا نا، اونا دیاں دین اسلام واسطے قربانیاں ہی بڑھیا نے نا۔ ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام نا مسجد دے اندر تشریف فرمانے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرما دیتا، صحابہ نے اپنے مال دے نذرانے بھی اللہ دے راہ دے اندر خرچ کر دینے نا۔ میرے پیغمبر علیہ السلام مسجد دے اندر بیٹھے نے تے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے او صحابہ دی جماعت او میرے جانشارو، آج سانو اشد ضرورت پہ گئی ہے، اگو جنگاں لڑنیاں نے نا، جنگ لڑن واسطے سانو پیسیاں دی بھی ضرورت ہے، جنگ لڑن واسطے سانو سواریاں دی بھی ضرورت ہے، جنگ لڑن واسطے سانو مال دی بھی ضرورت ہے، سامان دی بھی ضرورت ہے نا۔ تے میرے پیغمبر علیہ السلام نے اعلان فرما دیتا تے سارے صحابہ اپنے اپنے گھراں دے اندر تشریف لے گئے نے۔ اگر دیکھا جائے اس دور دے اندر صحابہ کول ہے کی سی، کچھ بھی نہیں ہوندا سی، لیکن ایک جذبہ ہویا کردا ہے، ایک جوش ہویا کردا ہے نا۔ صحابہ اپنے گھراں دے اندر تشریف لے گئے نے نا، کوئی کی سامان لے کے آیا ہے، کوئی کی سامان لے کے آیا ہے نا۔ اور واہ میں عمر قربان جاواں تیری عزت تے تیری عظمت تے تیری شان تو میرے پیغمبر علیہ السلام دے آرڈر دے میرا عمر سارے گھر دا ادھا سامان ہی لے آیا ہے، سامان لے آگے تے میرے پیغمبر علیہ السلام دے قدمہ تو نشاور فرما دیتا ہے تے تھوڑی دیر ہوئی نا تے ادھروں بیکیا جناب ابو بکر آ رہے نے، سبحان اللہ۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے گھر دا ادھا سامان میرے پیغمبر علیہ السلام دے قدمہ تو نشاور فرما دیتا ہے تے انجنا تھوڑی دیر گزر دیئے ادھروں جناب ابو بکر آ رہے نے نا تے ویندے کینے کہ جناب ابو بکر نے نا ایک کپڑے دے اندر سامان پایا تے کندے تے رکھ گے دے مسجد دے اندر آ گئے نے نا تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ہاں ابو بکر دس کی لے کے آئے ہیں تے جناب ابو بکر فرماندے نے رضی اللہ تعالی عنہ فرماندے نے پیارے آقا جی گھر دے اندروں ابو بکر سارا سامان ہی لے آیا ہے، ایک سوئی بھی باقی نہیں رہ گئی۔ اس قدر میرے پیغمبر علیہ السلام دا حکم منن والے صحابہ اور یار کون صحابہ آؤ نا اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا۔ قرآن جڑا ہے سارا ہی
صحابہ دی عظمت اور عزت دے نال بھریا ہویا ہے۔ ایتھے بھی اللہ اعلان فرما رہے نے سونیو جڑے تساں دے صحابہ نے نا جڑی تہاڈی صحابہ دی جماعت ہے اے میرے سامنے مینوں رب نو منان واسطے بڑے لمبے لمبے رکوع کر دینے، ادھی رات دے ویلے اٹھ کے میرے سامنے لمبے لمبے سجدے پہ کر دینے نا، اے میرے بڑے ہی پیارے بندے نے نا۔ اچھا اللہ اے تیرے سامنے بڑے سجدے تے بڑے رکوع کر دینے، انہاں واسطے اعلان کیے، انہاں واسطے خوشخبریاں کینے نا۔ اللہ ذوالجلال فرماندے نے سونیو انہاں نو دس دیو کہ انہاں دے لمبے لمبے رکوع، انہاں دے لمبے لمبے سجدے میں رب نو پسند آ گئے نے، انہاں دا تہاڈی گل تے لبیک کہنا میں رب نو پسند آ گیا ہے۔ اچھا اللہ کی آرڈر نے نا فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، سونیو میں رب انہاں تے راضی ہو گیا، اے میں رب دے راضی نے۔ سونیو انہاں نو کو وہ پریشان نہیں ہونا، غم زدہ نہیں ہونا، میں رب انہاں تے راضی آنا۔ اللہ اللہ یار صحابہ کرام انہاں دیاں قدم قدم تے دین اسلام واسطے قربانیاں، قدم قدم تے انہاں دکھاں تے تکلیفاں دا آزمائشاں دا مقابلہ کیتا ہے۔ قرآن دا ایک اور مقام اعلان فرما رہے ہیں، اللہ فرما دے نے سونیو اے جڑے تہاڈے صحابہ نے نا، صحابہ ویکھ لو وہ تہاڈا مقام، تہاڈی عزت، تہاڈا شان کی ہے۔ اللہ اعلان فرما رہے نے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، فرمایا صحابہ جیڑیاں تہاڈے تے یا تہاڈے تے یا میرے تے آزمائشاں آؤندیاں نے، تکلیفاں آؤندیاں نے، دکھ آندے نے، پریشانیاں آؤندیاں نے، اے اللہ اپنے بندیاں نو آزماندے نے، اللہ امتحان لیندے نے، اور کامیاب اوہی بندہ ہے کہ جیڑا انہاں امتحاناتوں 100% نمبر لے کے اللہ دے جنت دا حقدار بن جاندا ہے۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، سونیو انہاں نو اعلان فرما دیو نا کہ جدو انہاں دے آزمائشاں آندیاں نے، انہاں تے مشکلاں آندیاں نے نا، اے پریشان ہو جاندے نے، انہاں نو کہو پریشان نہیں ہونا، میں رب انہاں نو آزمانا وانا۔ اللہ کیویں آزمانا ہے؟ اگر کوئی سانو بندہ آزماوے دسدا نہیں میں تینو انج آزماواں گا یا میں تینو انج آزمایا ہے، ہائے اللہ میں قربان جاواں، رب دا شان اور رب دی عزت اور مقام اے وے کہ رب خود اپنے بندیاں نو دس رہے ہیں کہ بندیو ڈرنا نہیں، گھبرانا نہیں، میں رب تانوں انج آزماواں گا اور انج تسی آزمائے جاؤ گے نا۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، میں رب کدی انہاں نو ڈرا کے آزمانا وا، وَالْجُوعِ تے کدی بھکھیاں رکھ کے بھی آزمانا وا، رب کدی بھکھیاں رکھ کے بھی آزماندا ہے۔ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ، تے میرا رب مالاں دے اندر کدی کمیاں کر کے بھی آزماندا ہے، میرا رب کدی مالاں دے اندر اضافے کر کے بھی آزماندا ہے۔ اب
वहिंदे नहीं हो तुसा मेरे नाल हुंदा है। कदी कारोबार इन्ना हुंदा है कि सिर खुरकन दा भी टाइम नहीं मिलदा ते कदी हालात इन्ने माड़े आ जांदे ने कि सोचदे ही रहीदा पैसा आउना किधरों है। ओ यार परेशान नहीं होना, अल्लाह दे वल्लों आजमाइशां हुंदियां ने। फरमाया वस्समरात ते कदी मैं रब इन्हां दे फलां दे अंदर कमियां करके आसमाना वा ते कदी मैं फलां दे अंदर इसाफे करके भी आसमाना वा। व बशीर साबिरीन फरमाया सोनियो बशारत उन्हां लोगां वास्ते कि जेड़ी मेरी आजमाइश ते सबर कर लेंदे ने ना। हाय अल्लाह मैं कुर्बान जावा। अल्गे अल्लाह फरमांदे ने अल्लज़ीना इज़ा असाबतहुम मुसीबा फरमाया सोनियो इन्हां लोगां दी इन्हां तुहाडे जानसारां दी एक होर सिफत भी है वे, एक और खूबी भी है वे, ओ भी जरा तुसां सुन लवो ना। ते मैं रब क़यामत दियां दीवारां तक आने वाले लोगां नूं भी सुनांदा रहांगा अल्लाह की खूबी है ना। फरमाया अल्लज़ीना इज़ा असाबतहुम मुसीबा कि जदों इन्हां लोगां ते कोई मुसीबत आ जाती है, जदों इन्हां लोगां ते कोई तकलीफ आ जाती है, इन्हां लोगां ते जदों कोई आजमाइश आ जाती है, सोनियो ये मेरा गिला नहीं करते, मेरा शिकवा नहीं करते, ये नहीं आते रब्बा ये साडे नाल ही होना सी। रब्बा उन्हां नूं वेखना वो पैसियां दे विच पै खेड़दे ने, अल्लाह तू सानू ही इत्थे रखना सी ना। अल्लाह ये साडे जोगियां ही तकलीफां ने, अल्लाह ये साडे जोगियां ही आजमाइशां ने। सोनियो मेरे अगे गिले नहीं करदे, मेरे अगे शिकवे नहीं जे करदे, अगों एक ही तरह ना अपनी ज़बान तो कट देने ना। अल्लाह ओ की तरह ना है। अल्लाह फरमांदे ने जदों भी आजमाइश आई है ना इन्ना तुहाडे जानसारा ने मेरे अगे शिकवे नहीं जे कीते, इन्हां नूं आरियां दे अगे भी रख दिता जांदा है, इन्हां नूं अंगारियां उत्ते भी रख दिता गया सी। सोनियो इन्हां नूं कोड़े भी मारे जांदे ने लेकिन फिर भी एक ही गल करदे ने कालू अपनी ज़बान तो आंदे ने इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। अल्लाह असां तेरी रज़ा विच राज़ी ना, अल्लाह जिवें तू राज़ी है असां भी तेरी रज़ा विच राज़ी ना। अल्लाह इन्ने सबर वाले सहाबा, अल्लाह इन्नियां दुख दे तकलीफां बर्दाश्त करने वाले सहाबा यार मारा भी खादियां ने सब कुछ चले आए लेकिन अल्लाह दा शिकवा नहीं कीता, अपनी ज़बान तो कोई ऐसा जुमला नहीं कढ़िया कि जिदी वजह तो अल्लाह नाराज हो जावे। आ वेख ला मियां किन्नियां तकलीफां आईयां। हबशे दा काला बिलाल ओनू तपदियां अंगारियां ते भी रख दिता गया है, तपदी रेत ते भी लिटाया गया है ना, ओनू मारिया भी गया है, सदावां भी दित्तियां गईयां ने, ओनू भुखियां भी रख दिता गया है। लेकिन सोनियो ओ फिर भी आंदे सन अल्लाहु अहद अल्लाह एक ना। जिन्नियां मेरे बिलाल नू ज़्यादा मारिया जांदा बिलाल ओनी ज़्यादा वार अल्लाह दियां तारीफां कर दे। ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम एक दिन फरमांदे ने आंदे ने ओए बिलाल प्यारिया यार तैनू इन्नियां तकलीफां पै देंदे ने, तैनू इन्ना पिया मार देने ना, तैनू तपदी रेत ते भी लिटांदे ने, लेकिन तू फिर भी अल्लाह दी तौहीद बयान पिया करना है। बिलाल अल्लाह दी तौहीद बयान करया कर, मेरी खत्मे नबुव्वत दे पैरा दिया कर, लेकिन थोड़ा हौली बोल लिया कर। हाँ अगो जेड़े मेरे बिलाल ने जवाब दिता है हाय बिलाल मैं तेरी
عصمت دے عزت دے قربان جاواں اگر وہ الفاظ سونے دے پانی دے نال بھی لکھ دیتے جان ویرو اونا دا حق ادا نہیں ہو سکدا بلال کو فرماندے نے سونے او جنیاں صداواں مینوں زیادہ دیندے نے او جننے دکھ مینوں زیادہ دیندے نے میری زبان تو اونی اچھی نکلدا ہے اللہ احد سونےوں پریشان نہ ہوو انہاں تکلیفاں دین دیو انہاں دکھ دین دیو نا میں بلال اونا ہی زیادہ اللہ دی توحید تے پیرا دیاں گا نا او یار صحابہ کرام نے ساڈے تک دین پہنچان واسطے کنیاں قربانیاں دتیاں نے کنیاں تکلیفاں تے کنے دکھاں دا مقابلہ کیتا ہے نا او یار کون صحابہ آج اگر کوئی جناب کالا پیلا اٹھ کے صحابہ دے اتے بکواس کر دے صحابہ دے اوپر تبرہ کر دے یزید دی آڑ دے اوپر آکے گل کر دے یزید دی آڑ دے اوپر آکے میرے پیارے صدیق نو گالیاں دین دے یزید دی آڑ دے اتے آکے میرے پیارے معاویہ نو گالیاں دین دے کاتب وحی معاویہ نو تبرہ کر دے نا او یار او صحابہ کہ جنہ نے دین اسلام باز دے اپنی جانا دے نظرانے پیش کیتے نے نا او یار او صحابہ کہ جنہ نے دین اسلام ایتھوں تک پہنچان واس دے اپنی اولاداں دے بھی جناب قربانیاں پیش کیتیاں نے آج اگر کوئی جناب اٹھ کے بکواس کر دے تبرہ کر دے او نو سامو توڑ جواب دین واسطے تیار انشاءاللہ الحمدللہ او دے رجب بات دے اوپر ایف آئی آر ہو چکی ہے الحمدللہ پرچے بھی ہو گئے نے اگر پاکستان آئے گا رجب بٹ انشاءاللہ ایئرپورٹ تو گرفتاری ہوگی کہو انشاءاللہ ایئرپورٹ تو انہوں گرفتار کیتا جائے گا کہو انشاءاللہ اگر انہوں پرچے ہون دے باوجود اگر گرفتار نہ کیتا گیا اگر صحابہ دی عظمت عزت اور شان واسطے بار سڑکاں دے نکلنا پیا اپنی جانا دے نظرانے پیش کرنے پہ دسو کرنے واسطے تیار ہو ہاتھ چوکے کو وہ کرنے واسطے تیار ہو انشاءاللہ سا صحابہ واسطے اپنی جانا دے نظرانے پیش کرنے واسطے تیار آنا اور یار کون صحابہ کرام نے نا میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ جدو نواں جناب میرے پاک پیغمبر علیہ السلام دے اللہ نے نبوت دا تاج پہنا دیتا ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے جانسار تیار ہو رہنے دائرہ اسلام دے اندر بڑی تیزی دے نال شرکت کر رہنے نا تے ابو سفیان بعد چو مسلمان ہوئے نے پہلے مکے دے سردار سن اور میرے پاک پیغمبر علیہ السلام دی مخالفت دے اندر سن ابو سفیان بیٹھے نے تے آگے ایک اور مکے دا چودھری آگے بہ گیا ہے نا تے آگے پوچھدا ہے اوے ابو سفیان دس حاضرہ ابو سفیان آجیڑا محمد صلی اللہ علیہ وسلم اپنا کلمہ پہ لوگاں نو پڑھاندا ہے اے دا بلا دسنا کہ اے دے نال کنے کو لوگ پہ ٹر گئے نے اے دے نال کنے کو لوگاں نے اتحاد کر لے آئے تے اگو ابو سفیان بڑے ہی حقیر انداز دے نال آندہ او یار کی دساں تینوں میں آندہ ہے میں نبیاں تے جڑے دے نال جان سار پہ مل دے نے ساڑھے خادم نے ہو ساڑھیا روٹیاں دے پلن والے نے تے جناب سانو ہی انکھا پہ وہاندے نے آج جو نبی دے جانسار نے ماد اللہ بڑی یقیرانہ انداز دے نال گل کردا ہے آندا ہے یار انہاں دے پلے کچھ نہیں ہے ایویں او دا
کلمہ پیا پڑھ دینے تے اگوں جیڑا ابو سفیان نو سوال پیا کر دے اگوں چودھری ایک اور سوال پیا کر دے آندہ ابو سفیان ایک گل تے اور دسنا بھلا ابو سفیان آندہ ہاں ہاں بول کی گل لینا آندہ ابو سفیان اونا جنہ اسلام قبول کیتا ہے بقول تیرے او بڑے غریب نے بقول تیرے او تیریاں روٹیاں تے پال دینے پہ بقول تیرے تو انہوں نے اناج پہ پہلے دینا سے اور یار ابو سفیان اے بھی دسنا کہ انہاں حالے تک محمد دا ساتھ چھڑیا ہے کہ نہیں چھڑیا تو انہیں او ماڑے نے بڑے ہی غریب نے چلہ چلدا نہیں انہاں دا تے پلا غربت دی وجہ دو انہاں محمد صلی اللہ علیہ وسلم دا ساتھ چھڑیا یا نہیں چھڑیا تے ابو سفیان اگوں آندا ہے او یار ہریکل ایہی تا سیاپا ہے ساڈا ایہی تے مسئلہ ہے سارا او ایڈے ماڑے غریب ہون دے باوجود پہلے اساں سردار انہاں نو اناج دینے سا اساں اناج بھی بند کر دیتا ہے پہلے اساں انہاں دی مدد کرنے سا اساں مدد کرنیاں بھی بند کر دیتیاں نے لیکن مردے پھرتے نے بھوک دے نال پر محمد دا ساتھ نہیں جے چھڑ رہے صلی اللہ علیہ وسلم آؤ نا اس بات دی گواہی خود میرے رب دا قرآن پیا دیندہ ہے اللہ سلجلال فرما دینے سونے جیڑے تہاڈے پیارے جانشار نے اے تہاڈا اسلام دے اندر داخل ہو رہنے نا انہاں واسطے ایک اے بھی گل لینا اللہ ہاں ہاں اعلان کیے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون ہائے اللہ میں قربان جاواں صحابہ تیری عزت دے عظمت دے میں لاکھ بار صدقے جاواں اور میرے اللہ دا قرآن اعلان پیا فرماندے اللہ فرماندے نے سونے ہو ان الذین جڑے لوگ نے جنہ اسلام قبول پیا کر لے ہے ان الذین لوگ جڑے تواڈے کول موجود نے ان الذین تواڈے تو بعد آن والے لوگ تواڈا کلمہ پڑھن والے لوگ ان الذین جڑے تواڈے کول بیٹھے نے نا قالوا ربنا اللہ جدوں اے اپنی زبان تو اس بات دا اقرار کر لیندے نے اس بات دا اعلان کر دیندے نے ربنا اللہ کہ ساڈا رب اللہ ہے ثم استقاموا تے پھر اے تے پکے ہو جاندے نے ثم استقاموا پھر اگاں پیچھا نہیں ویکھ دے پھر اے نہیں بیندے کہ پیچھا کی ہے جگہ کی ہے ثم استقاموا پھر ہیلے بہانے نہیں کر دے ثم استقاموا پھر سوچاں وچ نہیں پیندے ثم استقاموا پھر اپنیاں بھکھاں دیاں فکراں نہیں کر دے ثم استقاموا پھر اپنیاں اولاداں دیاں فکراں نہیں کر دے ثم استقاموا پھر اپنے مال دیاں فکراں نہیں کر دے ثم استقاموا پھر پکے ہو جاندے نے مرن واسطے بھی تیار ہو جاندے نے تتنزل علیہم الملائکۃ تے میں رب بھی پھر انہاں تے انعام کراں گا میں رب انہاں دے فرشتیاں دا نزول کراں گا ولا تحزنوا ولا تخافوا تے سونیوں اے ڈرن والے بھی نہیں دینا اے ڈران والے کوئی نہیں دے انہاں نو کسے دا خوف نہیں دا ہے نا اے پکے جدو ہو جاں پھر اے
انہاں نوں کوئی ہلا نہیں سکدا تے جدوں صحابہ کرام دائرہ اسلام دے اندر داخل ہویا کردے سن تے پھر جیڑا اسلام اندر داخل ہو جاندا ہے نا مکے دے سردار مدینے دے وچ رہ کے جیڑے صحابہ اسلام قبول کیتا ہے انہاں مدینے دے سردار تے مکے دے کفار بھی نا انہوں بلاندے انہوں مل دے کتے راہ وچ مل گیا ہے نا تے انہوں جناب گلاں سنا کے محمد صلی اللہ علیہ وسلم تو پچھاں ہٹان دی سازش کر دے انہوں گلاں سنان دے انہوں آندے یار کی پیا کرنا ہے کدھر ٹر گئے ہیں ساڑھے نال تو رہنا سے ساڑھے نال اٹھن بین آلا تے کتھے محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پہ پڑھ لے آئی بھکھا مرنا ہی او ماریا جائیں گا اور لٹیا جائیں گا او یار تیرے بلے کچھ نہیں رہ جانا اگر تو محمد دا ساتھ دیں گا تے سونے جیڑے تہاڈے جان سارنے نا انہاں نو دھمکیاں بھی دتیاں جاندیاں نے لیکن اے ڈر دے نہیں دے گھبران دے نہیں دے اگوں ایک ہی جواب دین دے نے آندے نے اوے مکے والے او دشمنان اسلام ساڈی گل بلے بن لو ساڈی گل سن لو نا اگر اسی محمد صلی اللہ علیہ وسلم دا ساتھ دے رہے ہیں اگر ساڈا مال بھی چلا جائے گا سانو پرواہ کوئی نہیں دی اگر ساڈی اولاد نو بھی کٹیا جائے گا سانو پرواہ کوئی نہیں دی اور دشمنان اسلام اس بات دا اعلان سن لو اگر دین اسلام واسطے اگر محمد صلی اللہ علیہ وسلم دی عزت اور عظمت واسطے اگر ساڑیاں جانا بھی چلیاں جان سانو پرواہ کوئی نہیں دی سونیوں سن استقامو اے پھر پکے ہو جاندے نے پھر پیشان نہیں ہٹ دینا او یار جدوں اسلام قبول کیتا ہے پھر دو صحابہ کرام تے مشکلات آئیاں نے پریشانیاں آئیاں نے آج اگر جناب اسی اللہ دے راہ دے اندر ٹر پینے اسا اگر اللہ دے رستے دے اندر ٹر پینے سانو مشکلات آندیاں نے سانو پریشانیاں آندیاں نے تے اسا سمجھنے کہ اللہ اے ساڈیاں ہی پریشانیاں نے اللہ اے پریشانیاں ساڈے جو گیاں ہی پریشانیاں نے اللہ فلاں ویگنا وہ کڈا سوکھا لگا پھردا ہے اللہ اسی پریشان اساں تیرے دین دے بے چلنے اللہ فرماندے نے او میرے پیارے بندے ہو او یار دھرم پورے دے اندر رہن والے بندے ہو او میرے لاڈلے بندے ہو تساں اے بھی دے ویکھو نا کہ پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دے کنیاں مشکلاں آئیاں نے انہاں دے سامنے انہاں دیاں اولاداں نو کٹیا گیا ہے انہاں دے سامنے انہاں دیاں اولاداں نو تیل دے کڑائے دے اندر بھی پایا گیا ہے یار انہاں بھی تے تکلیفاں برداشت کیتیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن مسجد دے اندر تشریف فرمانے ایک صحابی مسجد دے اندر آیا تے بڑا نا چھوٹا دلیہ لے کے آیا تے بڑا پریشان حال ہے تے آگے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول بیٹھ جاندہ ہے آگے آندہ سونیوں والا ایک گل دے دو سونا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے ہاں میرے لاڈلے بول کی گل لینا آندہ اے سونیوں آجیڑے دکھ نے تکلیفہ نے ایک قدم مکن گیا نا آجیڑیاں پریشانیاں ساڑھے اوپر آندیاں نے ایک قدم ختم ہون گیا تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے او میرے لاڈلے اللہ دا بات ہے اللہ فرمان دینے انما العسری یسرا آج اگر پریشانی ہے تے کل میں آسانیاں بھی پیدا کرانگا آج اگر تکلیفاں نے تے کل میں خوشحالیاں بھی عطا فرماوانگا آج اگر دکھ نے تے سونیوں انہ جان سارا نو کہہ دیو پریشان
قربان نہ ہوون کل میں رب انہاں نو سکھ بھی عطا فرماواں گا یار کون صحابہ میں قربان جاواں تے لکھ بار صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دا بڑا ہی پیارا صحابی حضرت مصعب بن عمیر سب کہہ دے اور رضی اللہ تعالی عنہ کون مصعب بن عمیر یار تساں جان دے ہو مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ دین اسلام دے کان تو پہلا حالے دائرہ اسلام اندر داخل نہیں ہوئے تے مکے دا او نوجوانے سارے مکے دا امیر ترین نوجوانے سارے مکے دے نوجوانہ نالو زیادہ حسینے پورے مکے دے نوجوانہ دے گول او سونے ہو انہا پیسہ نہیں ہے گا انہا مال نہیں ہے گا انہا دولتہ نہیں ہے گیا کہ دنیا جناب مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ دے گول لینا جناب مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ یار کون مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ یار انہیں مالدار سن کہ تاریخ نگارہ نے لکھے آئے کہ جیڑا مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ ایک دفعہ کرتا پہن لیندے سن دوسری دفعہ وہ کرتا نہیں سی پایا کر دے تے انہیں امیر نے انہیں نوجوان سن کہ سارے مکے دے نوجوانہ نالو سے زیادہ حسین کافرہ ساریاں نالو سے زیادہ پیارے نا تے انی پیاری اور انی یونیک عطر استعمال کرنے والے انی اچھی خوشبو استعمال کر دے کہ پورے مکے دے اندر والدی خوشبو کوئی نہیں سلایا کردہ خوشبو لگا کے جیڑی گلی تو مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ گزر جان دے سن تے انہاں تو پیچھے آنے والا بندہ اس بات دا شاہد ہوندہ سی کہ ایتھوں مصعب بن عمیر گزر گیا ہے انی ہیوی قسم دی خوشبو استعمال کرنے والا ایک دفعہ جیڑا کپڑے پا لینے دوبارہ وہ کپڑے نہ پان والا مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ لیکن یار گل اے وے کہ جناب مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ میرے اللہ ذوالجلال نے دین اسلام واسطے پسند فرما لے آئے دائرہ اسلام اندر داخل ہونے واسطے انتخاب فرما لے آئے جناب مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ نے میرے پاک پیغمبر علیہ السلام کو لا کے پڑھ لے آئے اور یار پڑھیا کیے فرماندے نے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ جناب مصعب بن عمیر میرے پیغمبر علیہ السلام کو آگے دائرہ اسلام دے اندر داخل ہو گئے نے تے اندنا مصعب بن عمیر نو گھر والے نے اس بات دا جواب دے دیتا ہے آدھے نے مصعب بن عمیر گل اے سن لینا ساڑی کہ اگر محمد صلی اللہ علیہ وسلم دا ساتھ دینا ہی تے اسا تینوں کر دے وچوں کوئی شے نہیں دینی تے اگر محمد صلی اللہ علیہ وسلم دا تو ساتھ چھاڑ دیں گا تے اپنی پہلے والی زندگی گزاریں گا اور نوجوانوں تو ساتھ اس بات نو جان دے ہو نا کہ یار نوجوانوں عیاشی کنی پیاری ہوندی ہے اینا نوجوانوں کنا پیار ہوندا ہے اینا کپڑے آ دینا اینا نوجوانوں اس بات دا کنا ہوندا ہے اسا جناب عیاشی دی زندگی گزاری ہے ہائے اللہ میں قربان جاواں مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ اپنے گھر والیاں نو آندے نے
तुसा मैनू कुछ ना दियो, मैनू मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मिल गया, मैनू यही काफ़ी है। हज़रत मुसअब बिन उमैर रज़ी अल्लाह ताला अन्हु ने इतना सुम्मस्तकामू दे अंदर अपना बुरा अमल कीता ते मेरे पैगंबर अलैहि सलाम दा साथ दे रहने, अगर धुप्पे दे साथ दे रहने, अगर छाए ते फिर भी साथ दे रहने, अगर तूफान दे साथ दे रहने, अगर सामने समंदर दे साथ दे रहने, पिछा नहीं हट रहा, अपनी जान दी परवाह नहीं कर रहना। ते एक वेला ऐसा भी आया ना कि जदों मुसअब बिन उमैर रज़ी अल्लाह ताला अन्हु इन्ना जंग दे मैदान अंदर खड़े ने ते अपनी तलवार नू लहरा रहे ने, अगर खब्बे पासे तलवार लहरांदे ने ते खब्बे पासे वाले काफिरां नू तैस नैस पे कर रहे ने, अगर सज्जे पासे तलवार पे चला रहे ने ते सज्जे पासे वाले काफिरां नू जहन्नम रसीद कर रहे ने। इन्नी तेजी दे नाल मैदान जंग दे अंदर लड़ रहे ने, मुसअब बिन उमैर लड़ाई कर रहे ने, काफिरां दा पूरे जोर दे नाल हिम्मत दे नाल सुम्मस्तकामू दे अंदर रह के मुकाबला कर रहे ने। ते यारो बिल आखिर मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दा लाडला सहाबी जनाब मुसअब बिन उमैर रज़ी अल्लाह ताला अन्हु काफिरां ने शहीद कर दिता है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम जंग दा में जंग खत्म होई ना ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम इंज जंग दे मैदान अंदर खड़े ने, जेड़े सहाबा शहीद होए ने उन्हां दे कफन दफन दा इंतजाम कर रहे ने, उन्हां नू कफन दफन दा इंतजाम फरमा रहे ने। ते यारो कफन दफन दा इंतजाम फरमांदियां बिल आखिर वारियां आ गईयां जनाबे मुसअब बिन उमैर रज़ी अल्लाह ताला अन्हु दियां। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने शहीद होने वाले सारे सहाबा नू कफन पहना दिता है। बिल आखिर जदों वारियां आईयां जनाबे मुसअब बिन उमैर दियां ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम कफन दे रहे ने ते अगर मुंह कजदे ने ते यारो पैर नंगे हो जाते ने, जे पैर कजदे ने ते यारो मुंह नंगा हो जाता है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम हिचकियां भर के रोना शुरू हो गए ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे सहाबा आंदे ने, सोनेओ सारियां दी मैयतां पईयां सन, सारियां नू तुसां कफन पहनाया, लेकिन सोनेओ तुसां इन्ना नहीं रोयो। आ मुसअब बिन उमैर रज़ी अल्लाह ताला अन्हु आ शहजादे दियां वारियां आईयां ने ते तुहाडे अखां तो अथरू ही नहीं पै रुकदे। ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने, ओए छान सारो जान दे हो पता जना एक केड़ा मुसअब बिन उमैर जी अल्लाह दे नबी जाने आ। फरमाया ए ओ मुसअब बिन उमैर कि जेड़ा दिन दे अंदर एक जोड़ा जेड़ा पा लिया वो जोड़ा दोबारा नहीं पावना। ते इन्ना मालदार ते इन्नियां दौलतां वाला मुसअब बिन उमैर और सहाबा अज देख लो ना, मेरे प्यारे मुसअब नू कफन दा कपड़ा भी पूरा नसीब नहीं जे होया। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया ओ सहाबा दी जमात जदों तुसी इस्लाम ते चलोगे, दीने इस्लाम ते चलोगे, अल्लाह दी तौहीद दा पैरा दोगे,
ختم نبوت دے تساں پیرا دے ہوگے تو انہوں مشکلات آن گیا تو انہوں پریشانیاں آن گیا تو انہوں تکلیفاں آن گیا لیکن تساں گھبرانا نہیں دا پریشان نہیں ہونا تے آئندہ مصعب بن عمیر نو ہی دیکھ لو آج پریشان نہیں ہویا غم زدہ نہیں ہویا تے اللہ نے جنتاں دا حقدار بنا دیتا ہے صاحبو اور عزیز ساتھیو شان صحابہ عظمت صحابہ اور صحابہ کرام دا مرتبہ مقام اگر بیان کرنا شروع ہو جائے بندہ تو بیان ہی کرتا جائے وقت دے ختم ہو سکتا ہے لیکن انہاں دی شان انہاں دا مقام اور انہاں دی عزت اے بندہ بیان کردا وقت ختم ہو سکتا ہے لیکن انہاں دی عزت اور شان اے نہیں ختم ہو سکتی دعائے کہ اللہ حکم الحاکمین سانو صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین جیسی زندگی گزارن دی توفیق عطا فرمائے اور صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے جس طرح ثم استقاموا تے پیرا دے کے دکھایا ہے دعا ہے کہ اللہ سانوں بھی دین اسلام دے اندر ثم استقاموا دے اوپر پیرا دین دی توفیق عطا فرمائے صدق اللہ العلی العظیم